تے ماشاءاللہ جی ماشاءاللہ، میرے بھین بھراواں نے جیہڑے کمنٹ کیتے نا، بہت ہی پیارے کیتے اور یقین کرو دل خوش ہویا بہت زیادہ کہ کچھ میرے بھین بھرا کہہ رہے، بھیناں میریاں کہہ رہیاں سی کہ نا تہاڈے گھر بے بی آنے والا وا، تے بے بی تے نہیں آنے والا، تے تسیں کہیا سی کہ عمرے تے جا رہے، کچھ لوکاں نے کہیا تے کوئی ہائے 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 ہائے، کنا سوہنا کمنٹ کیتا۔ دل نوں خوشی ہوئی نا، ایداں لگ رہیا کہ جیویں رب سانوں بلاوا دے رہے۔ بڑا اللہ پاک دی رحمت۔ ہاں جی، شکر الحمدللہ۔ گفٹ ہیگا اک، ساڈے بہت ہی پیاری بھین نیں، اللہ پاک اوہناں نوں تندرستی دیوے، عزتاں دیوے، کامیابیاں دیوے اور اللہ پاک اوہناں نوں ہمیشہ اپنے خاص بندیاں دے وچ شامل کرے۔ آمین ثم آمین۔ آمین۔ تے جنت گل وی ماشاءاللہ جی دیکھو دعا کر رہی آپی ہوراں واسطے جنہاں نے سانوں جی۔ اللہ میاں کرے دعا قبول کرنی۔ کرے گا انشاءاللہ۔ ہاں جی، چلدے آں جی، سرپرائز جیہڑا ہے نا اوہ تہاڈے نال شیئر کردے آں۔ کی سرپرائز ہے جی، اوہ اندر جا کے شیئر کردے آں۔ چلو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، شکر الحمدللہ۔ سرپرائز دینے آں جی، پہلے اکھاں بند کر لو۔ میں آپ ہی بند کرنی۔ نہیں، میں کیمرے اگے ہتھ کر لینا۔ سرپرائز یوٹیوب فیملی سانوں جی سرپرائز، یعنی کہ ساڈے واسطے بہت بڑی گل ہے۔ ہاں جی، بہت بڑی گل ہے۔ بہت بڑی گل ہے۔ جیہڑی چیز اسیں زندگی چ نہیں سی سوچی، اللہ پاک نے سانوں اوہ وی عطا کیتی۔ ایہہ چیز ہوئے گی۔ ایہہ چیز ہوئے گی۔ تے جی کیمرے اگے میں ہتھ رکھن لگا۔ آہ ساڈے نیڑے نیڑے بدل ہے جی، آہ دیکھو، آہ لنگھ کے جا رہے نا۔ سلیم نوں تے بھیج داں کسے پاسے۔ آہ بدل نیں جی، اج اینے قریب بدل نظر آ رہے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ چلو جی، اج جیہڑی صبح ہے ساڈے اپنے گھر دے وچ جی پہلی صبح ہے اور ناشتہ جیہڑا ماشاءاللہ جی پہلا ناشتہ اسیں تیار کرنا شروع کر لیا اور سامان جیہڑا ساڈا ہجے اوداں ہی پیا وا تے ہن ناشتہ کرن توں بعد جیہڑا نا انشاءاللہ سامان نوں نا سیٹ ویٹ کراں گے تے انشاءاللہ اج جیہڑا نا کمپلیٹ کر لاں۔ السلام علیکم ہماری یوٹیوب فیملی۔ ماشاءاللہ جی، پراٹھا تے چائے ساڈا جی بن گیا ہے میرا، تے میں ناشتہ کر کے میں کہیا جی اپنے کمیں لگاں۔ تے ایہہ جی ساڈا ماشاءاللہ اچار پیا ہے تاں ختم ہویا پیا، لیکن کوئی اک ادھی ٹبی ڈبکی ماریا، اک ادھی کوئی پھاڑی لبھ ہی جاندی سانوں اچار دی، اوہدے نال فیر روٹی کھا لئی دی۔ ہاں، ہن ختم ہویا پیا، وچ ڈوئی ہلان نال فیر ہی لبھدی ہے۔ کیہڑا اوسے ٹائم، اگے تاں پیا ہوندا سی واہوا سارا تے لبھ جاندی سی۔ صحیح۔ ہیں؟ ہاں جی۔ ہاں جی۔ تے دھپ وی ادھروں آ گئی ہے جی، ناشتہ اسیں کر رہے آں۔ امی جان جیہڑے اوہ ستے پئے، جنت تے امی۔ ماشاءاللہ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جس میرے بھرا بھین نے ساڈے نال اچار دے نال تے ٹی دے نال، چائے دے نال ناشتہ کرنا جی۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ بہت سواد آ رہیا جی۔ ہاں جی، جنت گل دا جی کچن بن رہیا ماشاءاللہ، ناشتہ نوشتہ کرن توں بعد۔ ہاں جی بھائی، سمجھ آ رہی کہ نہیں؟ ادھروں جی ماشاءاللہ جیہڑا ساڈا دروازہ ہے جی، اوہ پینٹ ہون لگا۔ انگیٹھی جی اسیں مکمل کر لئی سی، اوداں ہی لانا جداں دسیا۔ ہاں جی۔ آہ ماربل آپاں نوں صحیح لبھ گیا ہے، نہیں تے شیلفاں پانی۔ ہاں، صاف ہو جائے گا۔ ایہدے چ کی ماراں گے؟ ہاں جی۔ آہ جیہڑے نشان سیمنٹ کداں لگے؟ ایہہ سیمنٹ لا کے دیواں گے تہانوں۔ اچھا۔ ایہہ نیرو نال ٹائٹ ہو؟ نیرو دے نال روڑا جیہڑا نا ایہہ رکھنا وا۔ سیمنٹ دے نال کراں گے۔ ہاں، لیرو اتھوں روڑا لاؤ۔ ٹائٹ ہو گیا۔ ایہہ ہن اتھے رک جائے گا، ہیں؟ رک گیا، رک گیا۔ ہاں جی، ایہنے رک جانا نا۔ کچن جی ساڈا تقریباً فائنل ہون لگا، صرف آہ اتوں چیز جگہ بننی ہے۔ تے باقی جیہڑا جی اتھے اسیں پان لانی وا آہ انگیٹھی، لکڑ دی جیہڑی ہے انگیٹھی ہے۔ لائی وی گئے آں نا۔ چلو جی، ڈیڑھ ساڈی رک۔ نہیں، ایہہ اجے نیواں بھائی۔ ہیں؟ ٹائل نوں اگوں تھوڑا چکو۔ ایہہ ایتھے، ایہہ نال لا دیو، ایتھے نال۔ ہن جا کے سیٹ بنیا۔ ایہہ بند ہو جائے گا۔ ٹھیک ہو گیا، ایہہ بند۔ تے ڈیلیاں لاتیاں نا، آہ جیہڑا مسالے نال ایہہ مسالے نال بھر دیں گے۔ ایہدے تھلے کچھ نہیں لانا۔ ٹھیک ہے جی۔ ایہدے اتے دو آہ دھار بنا داں گے۔ ایہہ دھار بن جائے گی۔ ایہدے اتے دو ٹائلاں لگ جان گیاں، ٹک بن جائے گا، ہیں؟ ٹھیک۔ اوہدی دھاراں بن۔ ایہہ اپنی اک ٹائل تے ایہہ لگ گئی، اک اگے لگ جانی ہے۔ گڈ۔ اگلا ٹک جیہڑا وا، اوہ ایہہ توں فیر اگلی سائیڈ تے آیا۔ اوہ اگلی سائیڈ تے آ جائے گا۔ گڈ ہو گیا۔ آہ اپنے کول غلطی ہوئی ہے، ایہہ دیوار دے نال انگیٹھی بنا لئی آپاں۔ تسیں ہن پتہ کی کرنا، ہن اس نوں کور واسطے جیویں دی ہن ایہہ بنانی، اوویں دی آپاں نوں اوہ بنانی پے گی۔ انج ٹائل کرو ایہدا نا، تسیں ایتھے اگے انج کر کے اگے نوں تھوڑی کڈھ لینی تاکہ خوبصورت لگے۔ اگے کر لینا تھوڑا۔ اگے ٹک بن جائے۔ اگے وی ٹک بن جائے۔ پچھے بھاویں ٹائل جیہڑی نا ادھی توڑ کے لا دئیے۔ اگلے دا ایہہ فائدہ ہو جانا نا آپاں نوں، جے ایہہ ایتھے وی کریے۔ پانی پونی۔ آپاں دھار نوں نال اک تے دھار دھور جے پانی پونی والا جیہڑا۔ ہاں، اوہ سسٹم ختم ہو جائے گا۔ ختم ہو جائے گا۔ ایہہ ہن اگے لانی پینی اے آپاں نوں۔ رنگ جیہڑا نا آپاں، جیہڑا میں تینوں دکھاواں گا نا، اوہ رنگ کرنا ایہدے تے۔ ٹھیک ہیگا نا؟ ہاں سلمان۔ ہاں، ایہہ جی ساڈا ماشاءاللہ بارڈر بن رہیا، کمال بارڈر اے۔ ایتھے دا۔ ہیں؟ ایڈا ڈیزائن بن ایڈا ڈیزائن بن جاؤ۔ ایہہ جی سانوں سلمان ولوں گفٹ اے بارڈر۔ ہیں سلمان؟ گفٹ ای اے نا؟ کل نوں ایہہ نہ کہیں بھئی ایہدے وی پیسے دیو۔ کیوں بھئی؟ ایہہ گفٹ اے تاں فیر گفٹ ای ہونا چاہیدا۔ ایہنے جی سانوں پہلے ای کہہ دتا سی بھئی ایہہ بارڈر تہانوں میرے لئی گفٹ ہوئے گا بھا۔ ایہنے پہلے کہہ دتا سی نا آپاں نوں بارڈر گفٹ اے۔ ہاں، ایہہ حالانکہ اسی لوانا نہیں سی، کہندا یار چل تینوں میں گفٹ دے دینا۔ ہاں، ویسے ایہنوں پیسے پچھ لینے آں، کل نوں لڑے گا تینوں پیسے دے دیاں گے۔ آہ ڈیزائن، ڈیزائن نہیں، رنگ۔ ایداں دا ای ہوؤگا۔ ایداں دا ای ہوؤگا، پیپسی اے۔ پیپسی اے یا کافی اے یا مٹی اے۔ ایتھے لسناں بن گئیاں، زیادہ سوہنا لگنا ایہناں نوں۔ ٹینشن نہ لے۔ اچھا۔ سیم کلر رہندا بچنا۔ اتے لسناں بننی۔ میری گل۔ آہ جیہڑی باہرلی سائیڈ آ نا، ایتھے میں ڈائی کھچنی۔ ڈائی۔ ٹھیک ہو گیا۔ گدی کی ہوندی؟ گدی کتھے کھچنی اے؟ ایہہ ڈبے چ؟ ایہدے چ گدی کھچ دینی آ، ہاں۔ ایتھے ڈائی بنا دینی، ایتھے وی ڈائی بنا دینی آ۔ اچھا۔ ٹھیک آ، آہ تھلے وی ڈائی بنا دینی آ جی۔ اوہ ڈائی کی ہوندا؟ کلر وج کے نا، ایداں لسناں جیہیاں بندیاں ہوئیاں۔ نہیں، اوہ نہیں۔ ڈائی کی ہوندا؟ اوہ تاں ایتھے باہر لسناں بناؤنی نا۔ موبائل کھولیں اپنے آپ۔ اوہ جیہڑا اوہ مقصد ایہہ اے کہ جدوں جی ایہہ بن جائے گا، یوٹیوب فیملی نال شیئر کراں گے اسی۔ ایہہ جی ایہہ ساڈا جیہڑا بارڈر دے اتے ایہہ کل کل لگے نیں، تہانوں نظر آ رہے ہونے نیں ایہہ کل کل، ایہناں نوں جی اسی اندر ٹھوکنے آں ایس سوئے دے نال، تاکہ جدوں ایہناں تے ریگ مار مارنا، پالش پولش مارنی اے، خراب نہ ہووے۔ اس واسطے جی ایہہ اس توں بعد فلنگ ہوئے گی، اس توں بعد؟ ہاں جی، فلنگ۔ فلنگ توں بعد جی ایہدے تے رنگ ہوئے گا۔ آہ جی ماشاءاللہ دیکھو سیڑھیاں تے رنگ، آہ ڈیزائن بنایا جی سیڑھیاں تے، کنا پیارا لگ رہیا جی۔ ایہہ دیکھو مقدس اپر اے جی، میں کہیا اوہدا پتہ کریے اتے اوہ کی کر رہی اے۔ راتی اسی 2 بجے تک اپر سیٹنگ شوٹنگ کردے رہے آں۔ آہ سارے ویہڑے چ چھت تے سامان بکھریا ہویا سی، اوہ راتی سیٹنگ شوٹنگ کیتی، ہن تھوڑی بہت رہ گئی۔ کچھ آہ پیا سامان، ہن تھوڑا بہت رہ گیا۔ مقدس، آہ دیکھو جی ماشاءاللہ، ادھر وی ڈیزائن بنا دتا، ایتھے وی بنا دتا، ادھر وی بنا دتا۔ ہاں جی، آہ جی سامان اسی ایتھے رکھیا۔ آہ جی انس دا جھولا۔ ایہدے چ کی جوڑیا؟ ہاں؟ نیک ہک۔ اچھا، رسے رسے، اچھا۔ آہ لسن وی اپنا پیا۔ میں کی کہنا، جا کے دہی لے آواں جنت نوں، اک تاں دہی کھوائیں، نال ایہنوں لسی پیائیں نمکین، ہیں؟ ٹھنڈی نہ پیائیں۔ ٹھیک اے؟ چلو میں جا کے لے آؤنا فیر۔ ایہہ کی اے؟ اچھا جی، واہ جی واہ۔ ایہہ جی عروت نے بنایا سی، یعنی کہ میری بھتیجی، بڑے بھائی دی بیٹی۔ آہ جی دیکھو، پلراں تے سی جی ایہہ ڈیزائن بنا دتا۔ ایہہ لے۔ ہاں مقدس، ایہہ سوہنا لگ رہیا پلراں the design? ہاں جی، ماشاءاللہ سوہنا۔ پیارا لگ رہیا اے نا؟ چلو، صاف ستھرا ہو گیا۔ ایتھوں جیہڑی ساڈی چھت چیری ہوئی سی نا، اسی ایہدے تے دوبارہ مسالہ لایا۔ ایہہ تاں سارے چیر سی۔ مسالہ اس واسطے لایا تاکہ پانی تھلے بارشاں دا نہ جائے۔ الحمدللہ جی، دوپہر دا کھانا کھایا، کھا کے جی ہٹے آں تے لسی لسی پیتی اے جی۔ ہاں جی بھئی، لسی نے چس کرائی کہ نہیں کرائی؟ لسی دے نال این جیہڑی جسم وچ گرمی سی نا، ساری ختم ہو گئی۔ لسی دی ایہی چس اے۔ میں آکھیا لسی پینے آں اج۔ جیہڑی چاہ پیندے نا، چاہ تے ہیگی ساڑدی۔ چاہ تاں بھئی ساڑدی اے۔ میں تاں کہنا ہن اوہنوں، اوہ میں روٹی کھان گیا فریاد، اوہنوں میں پیسے دتے سی، میں آکھیا ددھ لے کے آئیں۔ نال نشئی ہیگے آ، ہن نشئیاں دا تے چاہ دے نال توں بغیر سردا نہیں۔ ہاں، ایہہ گل تاں ہے۔ چاہ بس۔ اک ساڈے کول پھردا نشئی آ۔ ہاں، ایہہ کہندا بھا میں چاہ نہ پیواں، چاہ نہ پیواں تے میں گھر دا کوئی کم نہیں کردا۔ ایتھے جی اسی کی کرن لگے آں؟ پہلی گل تے ایہہ کہ جی ایہہ ایتھے گارا بڑا ہو جاندا جدوں اندروں ویہڑا دھوئے نا۔ ایہہ روڑی کٹن لگے آں جی، روڑی کٹ کے جی ایتھے تھوڑی تھوڑی روڑی پا کے نا سڑک توں ڈاؤن ای رکھاں گے تاکہ سڑک مالکاں دی خراب نہ ہووے۔ سڑک توں ڈاؤن رکھ کے اتوں جی ایہنوں سیمنٹ لا دیاں گے، ٹیپ کر دیاں گے۔ کیوں بھائی، ایداں ای کرنا؟ ہاں جی، ہاں جی۔ پورے نالی بنا لاں گے۔ ہاں، ایتھے نالی بنا دیاں گے تاکہ پانی جیہڑا نا اگے نہ جاوے، ویہڑے دا پانی نالی انج جا کے انج نوں پا دیاں گے۔ اللہ اکبر، اللہ اکبر جی۔ اچانک دیکھو جی، موسم اچانک ساڈے کول تبدیل ہویا تے کالے سیاہ بدل نیں۔ ادھروں اسی جی آہ باہر روڑی پا کے پلستر کرن لگے آں تے ایہہ میرے دوست ہوری جی باہر، ایہناں نے پھٹا کڈھ لیا دروازہ۔ تے ایہہ جی ہن ریگ مار مار رہے آں ایہدے اتے، اس توں بعد اسی رنگ کر دینا۔ بالٹی کیہڑی؟ بالٹی تے ڈھکن، ہاں، اوہ بالٹی جی ساڈی لگی سی، اوہدا ڈھکن بند کر۔ نہیں، نہیں، ڈھکن بند کر لئیے، بارش آ گئی تاں بھری جانی اے۔ چلو۔ آہ جھاڑو کتھے؟ جھاڑو مینوں دیو، میں جھاڑو پھیر لواں، بارش شروع ہوندی پئی، نکن من ڈگ رہی آ، سارا باہر کڈھ کے سٹ دئیے۔ اوئے ہوئے ہوئے، آہ دیکھو جی کی حال ہو گیا اچانک، بہت زیادہ کالا بادل۔ ہور ہاں، دروازہ وی کسنا۔ تے جھاڑو کتھے میں پھیردا؟ نٹ دو دو لا دے، اک اتے لا دے، اک درمیان، اک تھلے، تاکہ ہنیری نوری آئے، بارش۔ ہاں۔ جدوں ہوا دا وجدی اے نا۔ آہ ساڈے نیڑے نیڑے بدل اے جی، آہ دیکھو، آہ لنگھ کے جا رہے نیں۔ آہ بدل نیں جی، اج اینے قریب بدل نظر آ رہے نیں۔ ایہہ بدل پانی پین چلے آ۔ کتھوں؟ سمندر چوں پانی لین چلے آ، فیر آ گئے۔ سمندر تاں نہیں ہیگا، دیکھو اینے قریب نیویں ہو کے بدل اڈے پھردے۔ آ جاؤ، آ جاؤ، اندر آ جاؤ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سکوٹر وی باہر ہی کھڑے اپنے، بڑی تیز ہوا چلی جا رہی اے۔ ایہہ کی ہو گیا؟ ایہہ اتلا اے تھوڑا۔ نہیں، نہیں، دروازہ نیواں ہو گیا۔ پیچ ڈھلے آ نا، ایہہ پیچ ٹائٹ ہون گے تے فیر چلنا۔ بارش جی تھوڑی بہت رکی اے، کن من اجے وی اے، لیکن جی بارش بہت زیادہ ہوئی اے جی۔ اللہ پاک خیر دی کرے۔ لیکن اک اے کہ 4-5 دن توں ساڈے کول اندھیری بہت آ رہی سی، تے اللہ دا شکر اے کہ بارش ہو گئی، اسمان وی صاف ہو گیا، درخت وی دھوتے گئے ماشاءاللہ۔ ایہہ دیکھو، ایہہ دو ڈوگی پھردے، اسمان وی صاف ہو گیا۔ تے اینی کو جی اسی روڑی کٹی اے۔ تے انشاءاللہ تعالیٰ ہن صبح، ایہہ شکر اے کہ جی اسی ریت سیمنٹ نہیں پایا، نہیں تے ساڈا ضائع جانا سی۔ ایہہ ساڈا کم وی جی وچ رہ گیا انگیٹھیاں دا، ایہہ والا۔ ایہہ وی انشاءاللہ تعالیٰ کراں گے ہن کل نوں۔ تے اک سوچ رہیا مقدس، اراں، میں اک مشورہ سوچ رہیا دماغ وچ، جیہڑی اپنی آہ انگیٹھی اے لکڑ دی، جیہڑی اپنی انگیٹھی نا لکڑ دی، ایہنوں آپاں ایتھے کر کے انج لا دئیے، کی خیال اے؟ ایتھے لا دیاں گے نا، تے اتے برتن برتن جڑ جان گے۔ ایہدے اتے ہی پاواں گے لکڑی، ایہدے اتے ہی ہووے گی، تاکہ ایہدے اتے ویسے واٹر پروف کور لگیا ہویا، لیکن ایہہ پانی، ہاں، لکڑی اتے لا دیاں گے، انگیٹھی اتے لا دیاں گے، سوہنی ہو جائے گی، کم پکا ہو جاؤ۔ تے ماشاءاللہ جی ماشاءاللہ، میرے بھین بھراواں نے جیہڑے کمنٹ کیتے نا، بہت ہی پیارے کیتے، اور یقین کرو دل خوش ہویا بہت زیادہ۔ کہ کچھ میرے بھین بھرا کہہ رہے، بھیناں میریاں کہہ رہیاں سی کہ نا تہاڈے گھر بے بی آنے والا وا، تے بے بی تے نہیں آنے والا۔ تے تسی کہیا سی کہ عمرے تے جا رہے او، کچھ لوکاں نے کہیا تے کوئی ہائے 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 ہائے، کنا سوہنا کمنٹ کیتا۔ دل نوں خوشی ہوئی نا، ایداں لگ رہیا کہ جیویں رب سانوں بلاوا دے رہے آ۔ انشاءاللہ، انشاءاللہ اسی ساری فیملی، امی جان، مقدس، میں جنت اللہ نے چاہیا تے ضرور انشاءاللہ عمرے تے وی جاواں گے۔ انشاءاللہ۔ اس توں علاوہ جیہڑا اسی سرپرائز، جنت بیٹا بات کر لینے دو، تو نے اپنی قوالی الگ ہی لگائی ہوئی ہے، شیر علی مہر علی بن جاتی ہو۔ ٹھیک ہے۔ اچھا، ون ٹو۔ اسی جی جیہڑی سرپرائز دی گل کر رہے سی مقدس جی، اوہ کہندی کہ میں سرپرائز اپنی یوٹیوب فیملی دینی آں۔ سرپرائز کی سی کہ اوہ چیز ساڈے کول ہے سی، لیکن اسی کہندے سی کہ ایہہ جیہڑا نا کمپلیٹ ہو جاوے تے فیر اپنی یوٹیوب فیملی نال شیئر کراں گے۔ بہت بڑا اللہ پاک دی رحمت ہاں جی، شکر الحمدللہ۔ گفٹ ہیگا اک۔ ساڈے بہت ہی پیاری بھین نیں، اللہ پاک اوہناں نوں تندرستی دیوے، عزتاں دیوے، کامیابیاں دیوے، اور اللہ پاک اوہناں نوں ہمیشہ اپنے خاص بندیاں دے وچ شامل کرے۔ آمین ثم آمین۔ تے جنت گل وی ماشاءاللہ جی دیکھو دعا کر رہی آپی ہوراں واسطے، جنہاں نے سانوں جی اللہ میاں کرے دعا قبول کرنی۔ کرے گا انشاءاللہ۔ آپی واسطے بہت دعاواں کیتیاں جی ہن۔ آمین ثم آمین۔ ہاں جی، چلدے آں جی، سرپرائز جیہڑا ہے نا، اوہ تہاڈے نال شیئر کردے آں۔ کی سرپرائز ہے جی، اوہ اندر جا کے شیئر کردے آں۔ چلو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، شکر الحمدللہ۔ سرپرائز دینے آں جی، پہلے اکھاں بند کر لو۔ میں آپ ہی بند کروں گی۔ نہیں، میں کیمرے اگے ہتھ کر لینا۔ سرپرائز یوٹیوب فیملی سانوں جی سرپرائز، یعنی کہ ساڈے واسطے بہت بڑی گل ہے۔ ہاں جی، بہت بڑی گل ہے۔ بہت بڑی گل ہے۔ جیہڑی چیز اسی زندگی چ نہیں سی سوچی، اللہ پاک نے سانوں اوہ وی عطا کیتی۔ ایہہ چیز ہوئے گی۔ تے جی کیمرے اگے میں ہتھ رکھن لگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، شکر ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اللہ پاک دا جنا شکر ادا کیتا جانا ہے تھوڑا، اور سب توں زیادہ کہ میریاں بھین بھراواں دیاں محبتاں نیں، اور میری آپی دیاں، آپی نے میری نے جیہڑی یعنی کہ کچن میرا بنایا تے ماشاءاللہ۔ گفٹ دتا جی آپی ہوراں نے۔ اوہ کہندے سی کہ مقدس نے جیہڑا نا باہر تے چلو اگ بالنی بالنی، نویں گھر دا گفٹ ہے جی مقدس نوں کچن۔ اور اس توں علاوہ اک جی ہور چیز ہے، اوہ وی اسی شیئر کردے آں جیہڑی آپی ہوراں نے۔ اور سانوں فی الحال جیہڑا نا کھلارا نظر آ رہیا ہونا۔ کھلارا کھلورا فیر ایہہ نا مستری لگے ہوئے آ نالے۔ سیٹنگ کر رہی آں۔ نالے وچ تھوڑا کم شم وی ہو رہیا وا۔ ایہہ تہانوں نظر آ رہیا ہونا، اماں جی دا ایہہ دراز بنن دا۔ ہاں۔ اک نا میری پیاری آپی دی طرفوں اک ہور وی چیز گفٹ اے۔ اوہ جی، ایہہ جی۔ اوہ جی گفٹ ماشاءاللہ، ایہہ الماری اے جی۔ ہاں جی۔ ایہہ مقدس دی الماری اے جی۔ آپی نے اوہناں نے جی الماری وی گفٹ کیتی اے۔ ماشاءاللہ کنی خوبصورت بنائی اے، دیکھو۔ بہت پیاری اے جی ایہہ الماری، ایہہ الماری وی جی۔ اوپر یعنی کہ بسترے وغیرہ رکھے آ اور نیچے ہاں، ایہہ اسیں دکھا نہیں سی رہے کہ کمپلیٹ ہو جائے گا تاں فیر انشاءاللہ یوٹیوب فیملی شیئر کراں گے۔ یوٹیوب فیملی دے نال انشاءاللہ شیئر کراں گے۔ شیئر کراں گے۔ الحمدللہ، شکر الحمدللہ۔ ہاں جی۔ اللہ پاک ساڈی اس بھین نوں ہمیشہ خوشیاں، تندرستیاں اور لمبی زندگی عطا کرے، عزت والی۔ آمین ثم آمین۔ جزاک اللہ آپی، بہت بہت شکریہ تہاڈی محبت دا، تہاڈے احساس دا، تسیں اینا اچھا میرے واسطے سوچیا۔ یقین کرو میں سکون چ آئی، خوش ہو گئی۔ کدی سوچ میرے کچن دے وچ نا اینا مینوں سکھ ہو گیا وا، میں دس نہیں سکدی۔ چلو جی، گفٹ اے۔ اوہ گفٹ کی اے جی؟ اوہ وی گفٹ الماری اے جی۔ ایہہ امی دی الماری، امی ہوراں نوں گفٹ ملی اے جی۔ جیہڑی پہلے دکھائی سی، اوہ میری الماری سی۔ مقدس دی تے ایہہ امی دی۔ ایہہ اماں جی دی الماری اے۔ اماں جی دے اوپر بسترے تے اماں جی دے کپڑے۔ تھلے کپڑے بسترے۔ اور ماشاءاللہ جی، دیکھو کنی خوبصورت۔ بڑی خوبصورت الماری اے۔ اماں جی نے ہلے صرف آپدا اک ای سوٹ رکھیا۔ امی نے اجے اپنا اک سوٹ رکھیا اے۔ ہجے نا اماں جی کہہ رہے کہ نا میں ایتھے امی دے کپڑے ٹنگے جانے۔ ہاں جی۔ صفائی شفائی ہو جائے۔ اس توں علاوہ، اس توں علاوہ ایہہ ایتھے جی امی دے بسترے، ایہہ بسترے کہہ رہیا، کپڑے شپڑے تہہ لا کے رکھ لین گے۔ ہاں جی۔ آہ تھلے جی دراز اے امی دا۔ دو دراز دوائیاں شوائیاں واسطے۔ امی جان نوں اک ہور دراز بنوا کے دتا، اوہ ایتھے لگنا۔ ہاں جی، جیہڑا باہر پیا سی۔ ہاں، باہر پیا سی جیہڑا۔ تے اک آہ تیسرا پلا جی ایہہ وا۔ ایہہ وی کپڑے ٹنگنا۔ ایہہ وی کپڑے ٹنگن والا۔ ایہہ امی جان کہندے کہ جیہڑے نا دوائیاں والے کپڑے، جیہڑے الرجی دے وچ دوائی استعمال کردے نیں کپڑے، اوہ ایتھے رکھ لین گے۔ تھلے جتیاں شتیاں امی دیاں آ جانگیاں۔ تسیں یوٹیوب فیملی نے جی دسنا کہ ساڈے گفٹ کداں دے، اور ساڈی خاص اور خاص ساڈی اس بھین واسطے دعاواں کرنیاں جنہاں نے سانوں گفٹ دتا۔ انشاءاللہ اللہ پاک اس دا اجر دے آپی نوں اور آپی دی فیملی نوں۔ اللہ پاک آپی دیاں پریشانیاں دور کرے، آمین۔ خوشیاں دیوے اللہ پاک آپی نوں۔ خوشیاں، سکون، عزت دے جنہاں۔ امی جان جی روٹی کھا رہے، تسیں ایہہ دیکھ رہے ہو۔ تے اسیں امی ہوراں نوں گفٹ دکھا رہے۔ جنت گل بڑی خوش اے ماشاءاللہ۔